گا جدو بندہ کرو چلدا ہے آپ نے فرمایا کرو وضو کر لے آئے یا کرو وضو نہیں کیتا نیت کر کے مسجد دی طرف آ رہے ہیں آپ نے فرمایا نماز واسطے آ کے وضو والی جگہ تے بیٹھ دائے اپنے گھر دے اندروں چلے آئے ہر قدم دے بدلے اے دے ایک گناہ نو ختم کر دیتا جائے گا اے دے ہر قدم دے بدلے اندر ایک نیکی اے دے نامہ اعمال اندر لکھ دیتی جائے گی سونے جننے قدم چل کے آیا ہے صرف آ کے وضو کیتا ہے بندے دے کنے گناہ نے جڑے ختم ہو گئے نے آ کے پھر سب نالوں پہلے کی کردا ہے بسم اللہ پڑھن تو بعد 3 مرتبہ ہاتھ دھوندا ہے چنگی طرح ہاتھ دھو لینے جدوں ہاتھ دھوتے نے ہتھاں دے گناہ اللہ معاف کر دیندا ہے ہتھاں دے نال جڑیاں غلطیاں خطاواں کیتیاں نے اللہ معاف کر دیندے نے اس تو بعد 3 مرتبہ کلی کیتی ہے ابو داؤد دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے ایک چلو اندر پانی لو اے دے اندر نا منہ اندر سب تو پہلے پانی لے کے نا جڑا باقی تھوڑا ہے بچے منہ بند کر لے اور ناک نو چاڑ لے یعنی ایک دے ہے نا پانی لو کلی کرو پھر پانی لو ناک چاڑو نہیں اے بھی حدیث ہے اس تے بھی عمل کریا جے چلو دے اندر نبی پاک پانی لیندے بھر لیندے تھوڑا جا منہ اندر پا کے منہ بند کر کے پھر ناک نو چاڑ لیندے وہی پانی اس تو بعد چنگی طرح ناک چاڑ لیندے نال ہی کلی ہو جاندی یعنی کہ ایک ہی چلو دے نال منہ اندر بھی پانی پی گیا ناک اندر بھی پانی پی گیا الگ بھی تسی کر سکتے ہو منہ اندر الگ ناک اندر الگ لیکن دونوں روایتاں موجود ہے اے عمل کیتا اے منہ دے اندروں جیڑیاں غلطیاں خطاواں ہو گئیاں نے معاف کر دیندے نے اللہ پاک وضو دی برکت دے نال انہیں چہرہ دھویا چہرے دے سارے گناہ دب جاندے نے انہیں پھر اپنے ہاتھ توتے نے کونیاں تک بازواں دے گناہ دب جاندے نے سر دا مسا کیتا ہے سر دے مسے دا طریقہ بھی سن لو یار ساڑھے نا کئی منڈیاں سیر سور وائے ہوندے نے تے وہ مسا کر دے نہیں ہے بس اے ماڑا جا اتوں سر دا مسا ہوندا ہے ہتھاں پانی لگایا چھنڈیا اس تو بعد اے پیشانی تو شروع ہوندا ہے اے اچھی طرح اے پیچھے گدی تک لے کے جانا ہے اسی طرح ہی پھر واپس آ جانا واپس آ کے اس جگہ تے اینو کہہ دیتا مسا اس تو بعد اے کنا دی ہوتے نا اے بالکل شیپ اس طرح بنی ہے انگلی بالکل صحیح جائے گی پھر اے جڑا انگوٹھا ہے نا انگوٹھا اینو اچھی طرح پیچھو کر لو اینو مسان دے تے اے جڑی چیز ہے اے بالکل کسی حدیث نہیں بھی بالکل اس تو بعد وضو کرن تو بعد ایک اور اشارہ ہوندا ہے آسمان والے اشارہ کر دینے ہمیں کھورے کی پڑھ دینے اشہد واللہ الہ الا اللہ بالکل اے بھی کوئی نہیں ہے گا اور وضو دے درمیان کوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ بھی پڑھا جاتا ہے اے بھی کوئی نہیں صرف بسم اللہ پڑھ کے وضو کرنا ہے اور سر دا مسا کیتا ہے سر دے گناہ معاف نے نبی پاک نے فرمایا آگے بڑھدا ہے نماز دی طرف اے تے دنیا تے انعام مل گیا آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میری امت میں اپنی امت نو پہچانا گا چہریاں دے کولوں تے قدماں کولوں تے ہتھاں دے کولوں اینا پیشانیاں تو اے پیشانیاں اتنیاں چمک رہیاں ہون گیاں اتنیاں دمک رہیاں ہون گیاں اے کالے لوگاں دے اندر سیاہ چہرے والے لوگاں دے اندر میری امت پہچانی جائے گی اے امت دا عمل کی سی فرمایا اے ہر روز تے رات دے اندر 5 مرتبہ وضو کرتے سن جنہیں نماز پڑھنی نہیں انہیں وضو کرنا نہیں جنہیں وضو کرنا نہیں چہرہ چمکنا نہیں سانو اکثر کہندے نے نا کائی صاحب مولوی تہاڈا چہرہ بڑا چمکدا ہوندا کی گل ہے میں کہا سی واللہ کوئی کریم نہیں لاوندے کوئی دوائی نہیں صرف کی ہے 5 وقت جدوں بندہ نماز پڑھے نا تسلی نہ وضو کرے انسان دا چہرہ ویسے تر و تازہ ہو جاندا ہے وضو دے نال جڑا 5 مرتبہ وضو کرے دن اور رات دے اندر تو او دا چہرہ تر و تازہ ہو جاندا ہے آپ نے فرمایا جڑا چاہندا ہے اپنے نور نو بڑھا لے اپنے چہرے دی روشنی نو بڑھا لے جڑا چاہے تے کم کر لے